کائے نہیں۔ کیوں نہیں؟ او بڑے ہسدے ہن بھئی، ایہہ کے شے دا کوہڑا ہے، کالا ہے۔ تاں پر ہسدے ہن تیرا رنگ ویکھ کے۔ رنگ میرا کوہڑا ہے؟ ہور سوہنا ہے۔ تیرے نال میں کوہڑا ہاں۔ آہا۔ او کھجی دا پھڈا۔ آہا۔ اچھا، ایہہ منہ ہے سڑیا ہویا ٹائر۔ او چپ کر چھڈو یار، بے عزتی نہ کیتی کر چھڈو یار۔ ایہہ ہے ہی بہوں بے عزتی لائق۔ نہیں، نہیں، بے عزتی نہیں کرنی چاہیے۔ میں تہاڈی گدڑ چھوڑی ہے بے عزتی لائق؟ گدڑ نہیں چھوڑی، تیرا منہ ہی ہو رہی ہے۔ او یار، سنگے تیری شکل ہے نا، جیویں پھٹیا پیا ہوندا باندر، اس طرح تیری شکل ہے۔ سڑے بوٹ ریت۔ ہاں، او بے عزتی کر لیندے تیری۔ توں ہی بول چوہیا، توں ہی چا کر لا۔ ہاں۔ اچھا۔ کرینے آں، کرینے آں۔ کرینے آں، کرینے آں۔ تیری شکل ویکھ تے مینوں تاں انجے ڈر لگدا۔ بال تے ضرور ڈریا بیٹھا ہے۔ کیا آہدا بال میں؟ پزل ہو گیا بھئی، پتہ کس شک کچھ نہیں آہدا، میں ہی بندہ بنیا تساں۔ اے سبق پکائے نے؟ سبق پکائی بیٹھے ہو۔ کیسا پکائی نے؟ توں پچھلے پہرے کیوں پڑھدا پیا؟ او میری مجبوری، ہن کے کراں، کم دھندا ہے کوئی نہ، ہن مڑ کتاب چا لئی۔ صحیح ہے۔ سمجھی پئی بھائی، چلو۔ اج کل جاہل بندے دی ویلیو ہی کوئی نہیں۔ ایہہ گل ہے۔ سنا راتی اڈے تے کوئی نہیں آیا۔ او یار، گدھے کھڑی گئی ہے، تینوں گھلیندا رہیا۔ گدھے؟ ہاں۔ او کیویں، انہیں بدھی کائے نہ آئے؟ بدھی آئی تے چھٹ گئی آئی۔ اگے ہی نہیں تیرا ترا چھڑا بیٹھا تے ہن اے چھڑا۔ جی ہاں، چوتھی وگ گئی ہے۔ اللہ خیر کرے۔ گدھی دی نام تیری فیکٹری لگی ہوئی ہے لگدا۔ اچھا۔ ساری گدھی نے جڑ ڈیلی وگ ویندی ہے۔ تے توں کوئی نہ وڈے تے۔ توں کوئی نہ۔ میں کل اوہدے کم گیا ہویا ہوں ہک۔ کدے؟ اوہدے ہک بندے نوں ملنا آہی۔ کیہڑے بندے نوں؟ ساری زندگی بندے نوں ملدا رہیا بندے نوں۔ ہور کہیں نوں ملنا؟ ول بندہ تاں تہانوں ٹکر جاوے تاں تساں ہلن ہی نہیں دیندے۔ اج دور ہی ہوئے۔ توں سنا۔ میرے جی 10 روپیے کھڑی گیا، میں او گھلیندا رہیا۔ 10 روپیے؟ ہاں۔ ساری رات؟ ساری رات۔ مرضی آلا۔ ہور تے وی استاد آئے نے، جھٹ گپ شپ لا لینے، مڑ سبق یاد کرنے۔ گلوں تے میں آکھیا، اللہ دے بندیا، بھئی چلو لا دس، کائی سنا بھئی، کائی پتہ نہیں او کس لے آمدی۔ ہٹ پیا باؤ۔ بڑا اللہ خیر کریسی۔ سارے کم ٹھیک ہو ویسن۔ تیرے 10 ہی لبھ ویسن۔ تیری گدھے ہی لبھ ویسن۔ جی ہاں۔ تے تیری کدے کھڑی آئی؟ میں بندے نوں ملنا آہی۔ خیر ہے، خیر ہے، کوئی نہ۔ آ شک نہیں، استاد ہی آ گئے نے۔ سدھے ہو جاؤ، سدھے ہو جاؤ، سدھے ہو جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او سارے آ گئے ہو؟ ہاں بے کالا کاں، توں سبق سنا۔ استاد جی، کیا سبق سنائیے؟ اگے پڑھدے ہاسے، ویندے ہاسے سکول۔ او ہن ذہن وچ گل کائی نہیں۔ تے اج مڑ سال توں بعد مڑ انجے کوئی بھائی سکول کھلے نے، مڑ کتاباں چا کے بہنے آں۔ تے مڑ جنے ہڑتال ہوندی پئی ہے۔ استاد جی، ساڈے کول تساں اے سکول والی گل ہن پچھو ہی نہیں۔ او بے وقوفا، ہڑتال نہیں ہوندی، او ہوندی تہاڈی حفاظت واسطے۔ بھئی آ جناب کرونا ہن سر چیندی پئی ہے، اساں احتیاط کرساں تے تاں کرونا تے قابو پا سکساں۔ کرونا تے قابو ایہو ہے کہ تہانوں احتیاط کرنی چاہیدی ہے، سانوں فاصلے رکھنے چاہیدے نے، سانوں احتیاط کرنی چاہیدی ہے۔ ہور کرونا تے فی الحال تے ماسک چاڑھنا چاہیدا ہے۔ تے تہاڈے ماسک کوئی نہیں ساریاں دے، اے مینوں دسو ماسک کدے نے؟ استاد جی، تساں ماسک پیا دیو، اساں تاں 8، 8 دیہاڑے دے انجے لئی ودے ہاسے۔ او دھوا کے تے آئی رکھ آیا، مڑ میں آکھیا علی سک لین تے مڑ پا لیساں۔ او کالا کاں، توں بہت ہی شرارتی نج بچہ ہے، شرارتی بچہ۔ ماسک دھوا تے، ہاں یار، اج میری سمانی آہدی پئی ہے، ماسک ہن دھوا لو، 15 دن ہو گئے نا۔ ماسک دھوا تے ٹنگو چا۔ ہاں، ہاں، ماسک۔ چلو، چلو، ٹھیک ہے۔ اے کالا کاں، سبق سنا۔ میں استاد جی تہانوں کے سناواں؟ میں تو چیتا ہی وسر گیا۔ میرے کول تاں ڈھولے تے ماہیے تے گانے سننے نے تے گل کرو استاد جی۔ ہاں؟ ڈھولے ماہیے سنائینا ہے؟ او سبق تیرے ذہن وچ کوئی نہیں آ۔ 4-5 مہینے اگے سکول بند ہوئے تے مڑ کھلن، میں تینوں چنگی ریت پڑھایا۔ ہن مڑ بند ہو گئے، تیرے اسے واسطے تہاڈی میں ٹیوشن رکھی۔ سکول وچ تساں نہیں آئے تے ہن تیرے کول میں ڈھولے سن لواں۔ اچھا چل سنا ڈھولا، سنا، سنا۔ ہاں۔ انہاں نوں کی ہو گیا؟ لعنتیا، او بے سریا، ایڈی سر اچ گایا کہ بال سارے پچھاں لگے گئے نے۔ او گا تے سر دا۔ اگے سبق نہیں او یاد آمدا۔ دعا، لکھ دے لعنت۔ استاد جی، تہانوں گانا پیا سنائینا۔ او باہیں تے سوا کے سانوں اپنا بنا کے، او باہیں تے سوا کے سانوں اپنا بنا کے، او لٹ لیا ای سجنا وسا کے، تے او ساتھوں دور وسنا اے، دور وسنا اے، وے ساتھوں دور وسنا اے۔ او خاموش! اس گل تے تیرا بڑا ذہن ہے، باہیں تے سوا کے تے دور وسنا اے۔ او لعنتیا، پڑھن والے پاسے تیرا ذہن ہی کوئی نہیں۔ او توں سنا اوئے۔ او توں سنا سبق۔ اینوں چھوڑ، ایہدے نال میں بعد کر لینا گل۔ توں سنا۔ سانوں نہر والی پل تے بلا کے، او ماہی کتھے رہ گیا؟ سانوں نہر والی پل تے بلا کے۔ او لعنتی، تینوں سبق آکھیا ہے، ایہہ کے شے سناون لگ گیا؟ جی استاد جی، اساں کلاس فیلو ہاں، جیہڑی شے اس تہانوں سناونی ہے، میں وی اوہ سناونی ہے۔ اس اوہ یاد کیتی، میں وی اوہ یاد کرنی ہے۔ ہاں بھائی، توں سنا۔ انہاں نال تاں میں لعنتی نال مک لینا، لیکن کے کریے، حالات جس ویلے نہ ویہلا ہونا، انہاں ڈھولے ماہیے سکھنے نا، ہور انہاں کچھ سکھنے۔ او توں سنا اے، او جڈو، توں سنا۔ ساوی سر ماہیا، ویکھ تے خوش ودے او، ساڈے ڈھٹھے ہوئے گھر ماہیا۔ واہ واہ۔ او لعنتی، توں ہی نا رلیا بیٹھا ہے۔ او مینوں سبق سنا، او تے ڈھولے سنائی کھلے ہو، تے کیا مینوں تنگ کیتی کھلے ہو؟ آیا پہلے توں کچھ یاد کیتی، تینوں سبق یاد کرائے، توں دس، توں سنا، توں۔ کھوتے نوں لا سرخی۔ لکھ دی لعنت ہے، کھوتے نوں کدی سرخی لگی؟ او لعنتی، دماغ میرا خراب کیتا نے۔ ایدے میں تہانوں پڑھائینا، میرے نال نال تساں پڑھنا ہے۔ سمجھ آئی؟ جی۔ مینوں بڑا ہی تنگ کیتی کھلے ہو، تساں مینوں ذلیل تے خوار کیتی کھلے ہو۔ اوئے، اوئے میں مر گیا، تہانوں پڑھا پڑھا کے۔ ڈھولے سنائیندے، ماہیے تے بند۔ ہتھ ہیٹھ کر۔ ہتھ ہیٹھ کر لعنتیا۔ انہاں چ سارے وڈا توں ہے۔ انہاں نوں یاد کراون پئے۔ تیری وجہ توں ڈھولے ماہیے گاندے ودے۔ کل سارے نوں ماسک پائے ہون تے سبق یاد ہووے، جیہڑا اج میں سبق یاد دیوائیندا پیا۔ آیو، او تینوں میں آکھیا کل بھئی دو دیسی انڈے لے آویں، لے آندے؟ او جی ککڑ اندر ہی پئی آئے، مینوں یاد ہی نہیں رہی۔ ہاں؟ ککڑ اندر ہی پئی آئے کھڈی وچ۔ اچھا۔ انڈے جنوں دیر آئی تھوڑی جہی۔ دیر آئی، دیر آئی۔ کل انڈا لے کے آویں۔ آیو تینوں میں پرسوں آکھیا آئی بھئی او ساگ لے آویں۔ تو مینوں آکھیا ساگ لے آواں، پسند آئی؟ او مینوں چیتا نہیں رہیا، لے آونا ای۔ چیتا نہیں رہیا۔ ہر پاسے بھلے ودن۔ او توں دس اوئے۔ او داں ہی توں آہدا پیا، استاد جی مان تہاڈا پیا۔ ایہہ میں چا رکھیا سی تے مڑ میری ماں گھر ودی آئی، او نہیں جاون دیندی۔ پہلے او دمی جاواں شادی تے، مڑ لے آواں۔ چل لے آویں۔ ہاں، ٹھیک ہے۔ تو فیس دے کوئی کرو۔ اچھا، اور سنو، پڑھو۔ پہاڑا یاد کرو۔ ہک دونی دونی۔ ہک دونی دونی۔ سارے رل کے، بے سرے، سارے رل کے پڑھو۔ ہک دونی دونی۔ ہک دونی دونی۔ دو دونی چار۔ دو دونی چار۔ چار۔ چار دونی پنج۔ او وچ کدوں پنج آ گئے؟ لعنتی انسان۔ استاد جی، بس ٹھیک ہے۔ پڑھو۔ ہک دونی دونی۔ ہک دونی دونی۔ دو دونی چار۔ دو دونی چار۔ اٹھ تیے 12۔ اٹھ تیے 12۔ نو تیے 21۔ نو تیے 21۔ اے یاد رکھنا۔ بلی ٹولی۔ تے بلی تہاڈی کے؟ استاد جی۔ ہاں بھائی، کل اے سبق تہانوں یاد ہووے۔ ٹرے آ مہراں دے ڈیرے تے چاول۔ او باجے۔ استاد جی، شاپر دی آواز۔ او باجے، لعنتو۔ اوئے۔ او، انہاں دا قصور کوئی نہیں۔ بال تھوڑے جہے پڑھن لگدے ہن تے مڑ وی سکول بند، لاک ڈاؤن ہو گیا۔ او بال ویہلے رہسن، تے انہاں ایہہ حرکتاں کرنیاں، نہ انہاں سبق یاد رکھنے، نہ انہاں پڑھنا ہے۔ او جیلے ویہلے بہندے ہن، انہاں ماہیے ڈھولے، ایہہ گلاں یاد رکھنیاں۔ ادب ویکھ، او آئے ہی پیا تے چاول ونڈیندے پن۔ انہاں میری گل ہی نہیں سنی تے بھج گئے۔ لیکن میرے آکھن دے مقصد وچ بال ایویں ودے رہے تے بالاں دا سکول نہ کھلے، ماسٹر لگاتار اسی استاد نہ پڑھیساں، تے بالاں ایہو ہی کم کرنا جیہڑے اے کریندے پن۔ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔